الحمدللہ الحمدللہ وثنا ذی المجد والعلا فالق الحب والنوى خالق الارض والسماء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم چپ کر گیا میں تو کول آ جانا یہ تو مطلب ہے کسی نو میں مومن آکھا تو پاویں من تے پاویں نہ من جنوں کاری آسان مومن آکھے تو پاویں من تے نہ من جنوں کوئی مولوی مومن آکھے پاویں من تے نہ من او لالا لڑان لئی آیا میرا بطول دے پتراں دی شہادت دی قسم ہے صحابہ و مومن نے اولئکا کتبا فی قلوبہم الایمان جنہاں دے دل تے ایمان دی ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وسلم علیکہ وعلا آلکہ واصحابکہ یا حبیب اللہ یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسم قالنا اننا فی بیر ہم مغرقون خود یدے سہل لنا اشکالنا بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حاسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ وسلم تسلیما کثیرا کثیرا پلے عمل بھی کوئی نہیں پالن ہارا او پلے عمل بھی کوئی نہیں پالن ہارا جا بخشی یار دے صدقے پلے عمل بھی کوئی نہیں پالن ہارا جا بخشی یار دے صدقے بکری دار راکھا جے شیر بہائے مٹھے عثمان ٹھار دے صدقے جے سجد جو نسل فدا چاکتی سچے اس حبدار دے صدقے بیڑا پار نظیر دلا چھوڑی اپنے سونے یار دے صدقے بیڑا پار نظیر دلا چھوڑی اپنے سونے یار دے صدقے میرے انتہائی واجب الاحترام میرے مشفق و مہربان حضرت علامہ قاری محمد احسان سیلوی صاحب میرے برادر اصغر بلبل پاکستان بھائی محمد وسیم حاکم صاحب اور میرے چپ کر گیا میں تو کول آ جانا یہ تو مطلب ہے کسی نو میں مومن آکھا تو پاویں من تے پاویں نہ من محمد وسیم مستانہ صاحب جنوں کاری آسان مومن آکھے تو پاویں من تے نہ من جنوں کوئی مولوی مومن آکھے پاویں من تے نہ من او لالا لڑان لئی آیا میرا بطول دے پتراں دی شہادت دی قسم ہے صحابہ و مومن نے اولئکا کتبا فی قلوبہم الایمان جنہاں دے دل تے ایمان دی اللہ کہندے نال صبر کرنے دیا صبر کرن والے دے نال
میرا رب ہے اب اگلی وقار آج تسی تے میں حسین پاک دا ذکر کر رہے ہیں آمنہ دلال دے نواسے دا ذکر کر رہے ہیں اور حسین پاک کوئی عام شخصیت نہیں عام بندے آدن کئی آدن میرے داد کے فلاں خاندان دن میرا نانکا فلاں خاندان دا میں فلاں قبیلے دے نال تعلق رکھنا حسین و عظمت والا ہے حسین و شانہ والا ہے جدا والد بھی آلہ ہے جدا نانا بھی آلہ بولو بولو اے لوگوں باپ ہوئے جنہاں دا چہرہ ویکھنا عبادت ہے میرے رب العالمین دے پاک پیغمبر نے فرمایا النظر الی وجہ علی عبادت فرمایا لوگوں مولا علی دا چہرہ ویکھنا عبادت ہے سرکار مولا علی دا ذکر سننا عبادت ہے کون مولا علی اے لوگوں کوفے دا بازار ہے میرے کملی والے دا ذکر سنن والے ہو سرکار نال محبت کرن والے ہو کوفے دے بازار دے اندر آپ دا ایک غلام ہے جنہ دا نام عیسیٰ میں تمار رضی اللہ تعالیٰ نو اے لوگوں مولا علی نال پیار کر دینے مولا علی نال محبت کرن والے نے حضرت عیسیٰ میں تمار آپ دی کھجوراں دی دکان اے لوگوں کوفے دے بازار دے اندر مولا کائنات ہر عصر تو بعد حضرت عیسیٰ میں تمار دی دکان تے آپ تشریف فرما ہوندے نے میرے کملی والے نال پیار کرن والے ہو سرکار نال محبت کرن والے ہو حضرت مولا علی حضرت عیسیٰ میں تمار دے کول آئے حضرت عیسیٰ میں تمار رضی اللہ تعالیٰ نو آپ کہنے لگے اے علی اے عظمت والے علی اے شانہ والے علی میری دکان تے بو میں نے کچھ کم کہے میں کم کر کے آواں اے لوگوں مولا علی حضرت عیسیٰ میں تمار آپ دی دکان تے بہ گئے ایک منافق کرو نکلیا منافق ہوئے جدے دل دی اندر بغض علی ہوئے منافق ہوئے جدے دل دی اندر بغض صحابہ ہوئے منافق ہوئے جدے دل دی اندر حضرت عثمان کا بھی بغض ہوئے مولا علی کیا کوئی یار سبحان اللہ بعض لوگ آدھے نا جی میرے نبی نے قم غدیر تے موقع تے ہاتھ ناپ کے فرمایا مان کون تو مولا ہو بولو بولو مان کون تو مولا ہو فہذا علی مولا ہو میں اس اسنا مولا جس اسنا علی مولا جس اسنا میں مولا اس صحابی ہے جدے ہاتھ نو ناپ کے اتا کیتا کیا جس دا میں مولا اس دا علی مولا تھے میں کہ ایک او بھی صحابی ہے جس نو آکھیا اے ہاتھ میرا نہیں جس نو میرے نبی نے فرمایا لوگو کون حضرت عثمان غنی ذوالنورین جدے ہاتھ نو میرے نبی نے فرمایا لوگو اے کائنات والے ہو اے میرے نبی نال پیار کرن والے ہو فرمایا اے ہاتھ میرا نہیں اے ہاتھ میرے عثمان دا ہے میں آکھیا جدہ ہاتھ پکڑیا او بھی شان والا ہے جدے ہاتھ نو اپنا ہاتھ تھاکیا ہو منافق نکلے حضرت مولا علی دا علم چیک بھائی وسیم صاحب مولا علی دا علم چیک کرن واسطے جدوں نیڑے آیا ہن ہاتھ دے اندر کھوٹا سکہ بھائی احسان صاحب کھوٹا سکہ ہاتھ دے اندر کھوٹا سکہ ہے مولا علی دے کول آیا کہن لگا اے علی میں نے کھجوراں دیو پیسے لے لاؤ مولا علی بھی کوئی عام نہیں کہن لگے علی پیسے رکھ چھوڑتے کھجوراں چالے پیسے رکھ چھوڑتے کھجوراں چالے اے میں حسن دے بابے دی گل پہ کرنا ما حسین دے پاک دے بابے دی گل پہ کرنا ما حضرت جناب میں تو کول آ جانا ایدہ مطلب ہے کسے نو میں مومن آکھا تو پا میں مانتے پا میں نہ ماننے کھجوراں چالے تے پیسے رکھ چھوڑ جنو کاری آسان مومن آکھا تو پا میں مانتے پا نہ مان جنو کے مالوی مومن آکھا پا میں مانتے نہ مان اللہ لڑان لئی آیا میرا بطول کے پترہ دی شہادت دی قسم ہے صحابہ ومن اولائکا کتبا فی قلوبہم الایمان جنہاں دے دل تے ایمان
منگریے بیوی مولا علی نال محبت کرن والی ہے آل رسول نے گھرانے نال محبت کرن والی ہے جدوں بیوی نے دیکھیا اشارے پہ کر دے پانی لیا بیوی دل دے اندر سمجھ گئی اے مولا علی دی گستاخی کر کے آیا کہن لگا جدوں اشارے پہ کر دے مولا علی نو مولا علی دا علم چیک کر کے واپس آیا بیوی نے منظر ویکھیا اشارہ سمجھیا فرمایا میاں علی دا شاعر اٹھیا میں ہن 88 آلیاں دی توجہ چاہواں گا اے لوگو جدوں اس نے اشارہ کیتا او کیوں چپ دیاں موراں کیوں چپ دیاں موراں چپ دیاں موراں لگ گئیاں نے پیا کرنے عجب اشارہ ہو کیوں چپ دیاں موراں لگ گئیاں نی پیا کرنے عجب اشارے آزمائش علی دے کرن گئے اے کم بختان دا سردارے جڑا عرش تے فرش تے حال دسے کیتا تے اس دا انکارے جڑا بغض علی دے نال رکھے اوہ لعنت دا حقدارے پڑھنا قصیدہ میں حق دے ولیدہ پڑھنا قصیدہ توجہ پڑھنا قصیدہ میں حق دے ولیدہ تسیر کے مارو نارا علیدہ تسیر کے مارو نارا علیدہ تسیر کے مارو نارا علیدہ غازی دبا 88 آلے پچا گئے سبحان اللہ تے آکھو سبحان غازی دبابا تے پیران دا پیرے غازی دبابا تے پیران دا پیرے او میں کیا دساوا او کتنا امیرے او میں کیا دساوا کتنا امیرے کون عباس تیری کہن لگیا جڑا چپ کر گیا میں تو کول آ جانا یہ تو مطلب ہے کسی نو میں مومن آکھا تو پاویں من تے پاویں نہ من مولا عباس مسلط وارث جنو کاری آسان مومن آکھے تو پاویں من تے نہ من جنو کہ مولوی مومن آکھے پاویں من تے نہ من او لالا لڑان لئی آیا میرا بطول دے پتراں دی شہادت دی قسم ہے صحابہ مومن نے اولئکا کتبا فی قلوبہم الایمان جنہاں دے دل تے ایمان دی شہنشاہ عباس کون عباس میرے حسین نبیر عباس اے لوگو خاتم اہل بیت عباس فرمایا دامی دی صبح ہوئی ہے حضرت مولا عباس اپنے خیمے دے اندر نے معصوم سکینہ عمر 6 سال چلدیاں وفات شہنشاہ حضرت عباس دے کول آئیے کون عباس دی بارگاہ دے اندر حاضری جو دیتی ہے اے میرا چاچا عباس مدینہ ہو گیا نہ آمہا اے عباس مکہ دیاں گلیاں ہونا نہ آمہا اے عباس غریب و تیاری ہے اے عباس کربلا دی سرزمین ہے تپتے ہوئی ریت دے ٹیلے نے اے عباس تیرے کول آئیاں اپنے واسطے نہ آئی اے عباس جدوں میں اپنے ویر علی اصغر نو ویکھ رہیا 6 مہینے دا ویر اے عباس بہناں نو اپنے ویراں نال پیار ہوندا ہے اپنے ویراں نال محبت ہوندی ہے اے عباس تیری بارگاہ دے اندر آئیاں اے عباس پانی لیا حضرت عباس دی میں اپنے واسطے نہ آئی میں اپنے ویر واسطے آئی میں اپنے ویر حضرت مولا علی اصغر واسطے آئیاں اے عباس میرے ویر واسطے پانی
حضرت مولا علی اصغر واسطے پانی منگن حضرت سین سکینہ تشریف فرمائیاں حضرت عباس آپ بیر نکلے آپ خیمے چو جدوں بیر آئے خیمے چو بیر نکلے آپ نے گھوڑا ننگی زین اتے نہیں گھوڑا ننگا ہاتھ دے اندر آپ نے تلوار لئی ہاتھ دے اندر مشیدہ لیا آپ میدان کربلا دے اندر آئے آپ حافظ وقار یزیدی لشکر نے جدوں آپ کو ویکھیا حضرت تاجدار گولڑا پیر میر علی شاہ رحمۃ اللہ تعالی علیہ آپ نے اپنی کتاب دیر منیر دے اندر نقل فرمایا جدوں مولا عباس کربلا دی سرزمین تے اگے ودے نا کہ وہ یزیدیاں پوچھیا اے کون ہے اے نوجوان کون ہے حضرت مولا عباس نے اپنا تعارف کرایا جڑا تاجدار گولڑا نے آپ نے کتاب میرے منیر کے اندر فرمایا کہ کون ہے آپ نے فرمایا حضرت تاجدار گولڑا نے فرمایا بولے عباس بولے عباس کے ہمیں لوگ ہیں میدان کے دنی بولے عباس کے ہم لوگ ہیں کے تنی ہولیاں کھیلی ہے تلواروں کے ساتھ حضرت مولا عباس نے تعارف کرایا ہے ایک لئین کے ودیا اے نوجوان حضرت مولا عباس دی شکل میں جب مولا علی دی شکل والا ہے وہ جنہ دے چہرے نو ویکھنا عبادت ہوئے آپ نے فرمایا اے میرا تارا پچھن والیا کہن لگا اے عباس کدی جنگاں لڑیاں نہیں اے عباس کدی میدان دے اندر اتریاں کدی اپنیاں تلواراں تے نیزیاں دے نال فوج دے نال مقابلہ کیتا ہی ذرا اپنا تعارف کرا حضرت عباس نے اپنا تعارف کرایا آپ نے فرمایا اے میرے کولو پوچھن والیا میرا تعارف ہے کہ میں پتر ہاں میں پتر ہاں میں پتر ہاں تیغ دے قادر دا جکوں لگا بیٹھیا جلارے کائنات دے چن جلاراں چوں چلا کر دن لوگ شمارے میں کو ورس چپیوں دی جرات ملیے تائیوں نام علمبر دارے کر جلد زمین دلال دماجے حکم دے منصر نعرے تکبیر نعرے رسالت نعرے تحقیق بولو بولو نعرے حیدری نعرے حیدری حضرت مولا عباس میدان کربلا دے اندر نے آپ نے موفرات ول کیتا ہے کون عباس اور عباس وفادہ شہنشاہ عباس او جتے ملک وفادی حد مقدی ہوندہ غازی دا غازی اور جتے ملک وفا اور جتے ملک وفا دی حد مقدی ہوندہ غازی دا آغاز منوا گئے عرب دے رسمتا تو پیو بامو لڑن درازے باوے پر شہباز دے کٹ گئے ہر کیتی بے پردے پر بازے چپ کر گیا میں تو کول آ جانا ہے ایدہ مرتبہ کسے نو ماں مومن آکھا تو پا میں مانتے پا میں نامن سلطناز عباس آئے جنو کاری آسان مومن آکھے تو پا میں مانتے پا نامن جنو کے مولوی مومن آکھے پا میں مانتے نامن اور لالا لڑان لئی آیا میں نے بطول دے پتران دی شہادت دی قسمیں صحابہ و مومن نے اولائے کا تابا فی قلوب ام الایمان جنہ دے دل تے ایمان دی کل پوری کرن والا
رسول دا نوکر اے لوگو حکم ملیا ہے حسین دی دیدہ حضرت عباس میدان کربلا دے اندر اپنے گھوڑے نو دوڑایا ہے گھوڑے نو دوڑایا ہے حضرت عباس دا گھوڑا میدان کربلا دے اندر آج بڑے بڑے ٹیوانے دے گھوڑے دوڑ دے نے بڑے بڑے نیزے والے ہوندے نے بڑے بڑے مجاہد ہوندے نے لیکن جدوں مولا عباس دا اے لوگو میدان کربلا دے اندر گھوڑا دوڑیا ہے او درا گئی درتی کربل دی او جا کی تی پرواز اکا تھرا گئی دھرتی کربل دی جان کے تے پرواز اکابے او جتائے ہاتھ عباس نے تیغت رکھیا دیتے ہورائیں اولاتوں اکابے وانج کئی میل تے عقل دے وے شبیر دا درنا یابے جبریلا دائے اے دے پیو وانگو اے دا چیرا تکان نعرے تکبیر نعرے رسالت نعرے تحقیق بولو بولو نعرے حیدری حضرت مولا عباس دا گھوڑا دوڑے آئے کربلا دی سرزمین دریائے فرات دے کنارے تے آیا ہے مولا عباس نے دریا دے کنارے تے آکے گھوڑے نو آکھی ہے اے گھوڑے پانی پی لے گھوڑے نے منہ پچھا کیتا ہے اے عباس آج میں پانی پی لما لین کنے آکھنے عباس دا گھوڑا ہے یہ تو نہیں پیویں گا ہے جانور لیکن آل رسول نال پیارے حسین دے پتر پیاسے ہومن حسین دیاں بچیاں پیاسی ہومن اے عباس تیرا گھوڑا پانی پیوے گل سجدی نہیں حضرت عباس نے پانی نہیں پیتا آپ دے گھوڑے نے پانی نہیں پیتا آپ نے مشکرہ بھریا آپ سواری تے سوار ہوئے جدوں لوگاں نے دیکھیا مولا عباس دا مولا عباس پانی لے کے واپس خیمے بل آ رہے ہیں کئی یزیدی لشکر اگے آئے آپ دو تے حملہ کیتا ایک لئین اگے ودیا اس نے آپ دے سجے بازو تے تلوار چلائی سجا بازو حضرت مولا عباس دا قلم ہویا پھر آپ نے مشورہ دوجے ہاتھ دے اندر سہارا لیا پھر اس نے دوسرے نے تلوار چلائی دوئے ہاتھ دے بازو کٹ گئے لیکن ہمت نہ ہاری حوصلہ نہ ہاریا اے لوگو میں وفادہ شہنشاہ ان اللہ مع الصابرین آپ نے سینے نہ لا کے اپنے دندہ دے اندر اس مشکیدے نو لیا لوگاں نے تیران دی بارش کی تھی لوگاں نے نیزے مارے اور لوگوں مشکیدہ چھلنی ہو گیا پانی بٹی گیا حضرت عباس دے سینے تے آپ دے سینے دے پیر لگے مولا عباس نے آپ نے پیر حسین کیتا حضرت حسین باغ نو پکاریا حضرت امام علی مقام گیا آپ نے مولا عباس دا چہرہ اپنی گود دے اندر لیا حضرت مولا عباس دیاں اکھی حضرت امام الانبیاء دے نواسے وال حسین وال پہ ویکھ دینے حسین مولا عباس وال پہ ویکھ دینے کیوں نہ آکھا جے حسن تنا دے عائشہ کارا تینو رب دیا رکھا موہ بولے موتی رولے دل کٹ لے گئی اکھاں چیتے نصیر نو چھڑیا رول جاسی باغوں ککھا میں نو تے برگا اور نہ کوئی تینو میں برگے نعرے تکبیر نعرے رسالت نعرے تحقیق بولو بولو نعرے حیدری حضرت مولا عباس امام پاک دی گود دے اندر اور آپ دی روح پرواز کر رہی جام شہادت نوش کر رہے ہیں اللہ دی طرف لڑائی اے حسین تیری اے بھی قربانی کروائی
یا ایتها النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ، اے نفس مطمئنہ اپنے رب واللوٹ، اس عالم دے اندر تیرا رب تے راضی، تو رب تے راضی۔ حسین نے مولا عبادی قربانی پیش کر کے کائنات والے نو دسیا، اے کائنات والے ہو اصغر بھی کلا گیا، اے لوگو عباس دے بازو بھی قلم ہو گئے، اور محمد یا لاشا بھی ویکھیاں، لیکن نانے دا دین بلند، نانے دا احباب زیوکار چاند منٹ دی یاد رہی، میں اپنے ٹائم دی پابندی دے نال اپنی تقریر نو اختتام کر رہا، تھوڑا جہا ذکر مولا عباس دا کیتا۔ میرا کریم رب تہاڈی تے میری حاضری اپنی پاک بارگاہ دے اندر منظور و مقبول فرمائے، ساڈے صغیرہ و کبیرہ گناہ معاف فرمائے، وما علینا الا